کہ نسلی یار یارانے دا بھرم ہوندے، تے کم ذات جو یاریاں توڑ جاندے، لڑ مردے اصل میدان اندر۔ بد نسل میدان چوں دوڑ جاندے۔ او کدی مشکل مقام تے لوڑ پیندی، نیچ یاراں دے ولوں مکھ موڑ جاندے۔ او فرق دوواں وچ اتنا ظہور سائیاں، اصلی توڑ چاڑھن نقلی چھوڑ جاندے۔ او فرق دوواں وچ اتنا ظہور سائیاں، اصلی توڑ چاڑھن نقلی چھوڑ جاندے۔ دیگر ویلا لنگھ گیا تے شام دا ویلا اے۔ اک شام بندے دی زندگی دی وی آؤندی اے۔ بے شک، بے شک۔ شام توں پہلاں پہلاں جو کھٹنا ای کھٹ لے۔ او دشمن مرے تے خوشی نہ کریے، سجناں وی مر جانا۔ او دیگر تے دن آیا محمد، اوڑک نوں ڈب جانا۔ تے لوئے لوئے بھر لے کڑیے، او جے تد بھانڈا بھرنا، او شام پئی بن شام محمد، تے گھر جاندی نے اڈرنا۔ کہ جیہڑی صبح دا حسن پسند آوے، ماشاءاللہ۔ اوس صبح دی شام وی ویکھیا کر۔ جیہڑے پھل دی تازگی سنگ ٹریوں، اوہدا پرتے انجام وی ویکھیا کر۔ حضرت سائیں سردار رحمت اللہ علیہ نے فرمایا کہ سدا ویلے اکو جیہے نہیں رہندے۔ ایہہ سدا بہاراں نہیں رہندیاں، کدے کدے خزاں وی آؤندی اے۔ کہ جیہڑے پھل دی تازگی سنگ ٹریوں، واہ، اوہدا پرتے انجام وی ویکھیا کر۔ سیر شاہی دیواناں دی کرن والے، قبرستان مقام وی ویکھیا کر۔ واہ۔ تے ورتن والیا سونے دیاں برتناں نوں۔ ماشاءاللہ۔ ایہہ سرکار دے بھانڈیاں ول، سرکار دے برتناں ول اشارہ کرن لگے کہ ورتن والیا سونے دیاں برتناں نوں، سبحان اللہ۔ او کدی مٹی دا جام وی ویکھیا کر۔ سیج پھلاں تے لیٹیا تاجدارا، خار زدہ غلام وی ویکھیا کر۔ شیریں شربتاں دے جام پین والے، جیوندا ہی رہ۔ داستان امام وی ویکھیا کر۔ کر۔ دسترخوان تے عام غذا ای جے کر، سدا سردار سائیاں، پر حلال حرام وی